ادھر جدو اک کھل گئی کھجور دا ذائقہ موجود ہے. صبح دی نماز دا ٹائم ہویا, میں کہ حضرت عمر پاک دے پیچھے نماز پڑھی. ان جی نماز پڑھ کے ویکھیا جن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے نماز صبح دیوار دے نال ٹیک لگائی, حضرت عمر پاک نے بھی ٹیک لگا لی. آپ فرماندے نے خاتون آئی, خاتون نے آ کے کھجورا پیش کیا. حضرت عمر پاک نے کھجور چکی, میں نے کھجور دے دیتی, میں کھجور کھا دی. میں کہنا عمر ایک اور دے دیا. حضرت عمر پاک نے فرمایا راتی سرکار نے جوتے دیتی ہے تو کر دسا آپ دا اے محبت تے پیار ہے. حضرت عمر پاک دا مولا علی پاک دا, حضرت عمر پاک نے فرمایا مولا علی ذرا ایتے دا سنا جو اگر رات نو سرکار مدینہ نے دوسری کھجور دیتی ہے تو پھر میں بھی دے